فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد إن خير الحديث كتاب الله، خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. تمام قسم دی تعریفات اللہ کا الحاکمین واسطے جو ساری کائنات دا خالق و مالک رازق داتا مشکل کشا حاجت روا غوث بخش گنج بخش تمام دیاں بگڑیاں بنانے والا انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ کریم ساڑھے ساریاں دی طرف نازل فرما. حضرات رمضان مبارک دا دوسرا جمعۃ المبارک انشاءاللہ الرحمن آج دے اس مختصر وقت دی اندر عنوان ہوئے گا انفاق فی سبیل اللہ، یعنی اللہ دے رستے دے اندر
اللہ دی رضا دی خاطر خرچ کرنا، سخاوت کرنا، صدقہ کرنا، سب تو پہلے حکم خداوندی اور اس تو بعد اس دی فضیلت، اس تو بعد اللہ دے رستے اندر خرچ کرنے والے لوگ، انہاں دی عظمت، شان اور مقام، ثواب اللہ دے رستے اندر خرچ کرن دا۔ بڑے اختصار نال میں اپنی بات نو بہت جلدی شروع کرنا چاہنا۔ پہلے نمبر تے حکم خداوندی، جیڑا مقام میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے نا، 27 سپارہ سورت منافقون، ایتھے بھی رب العالمین نے مینوں اور توانوں تمام اہل ایمان نو اس بات دا حکم دیتا ہے کہ تساں خرچ کرنا ہے۔ پھر رب العالمین دے دوسرے الفاظ تے غور کرو، یہ نہیں آکھیا کہ تساں اپنے مال وچوں، اپنے رزق وچوں، اپنی دولت وچوں خرچ کرن دا حکم دیتا ہے، تے نال آکھیا مما رزقناکم، جیڑا اساں تانوں رزق دیتا ہے۔ تو کو میرے تے احسان نہیں کرنا، یہ جیڑا تو خرچ کرنا ہے نا، یہ میرے دیتے ہوئے وچوں تو خرچ کرنا ہے، میرے دیتے ہوئے وچوں تو خرچ کرنا ہے، تے میں اللہ تینوں او دے عوض دے اندر ہور مزید عطا کر دیاں گا۔ اس سپارہ 27 سورت منافقون، حکم خداوندی، اللہ فرماتے نے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ، فرمایا دنیا جہان دے لوگو، جڑا سا تانوں رزق دیتا ہے، مال دیتا ہے، دولت دیتی ہے، او دے وچوں خرچ کرو۔ کدوں تو پہلے پہلے فرمایا من قبل ان یاتی احدکم الموت، موت دے آن تو پہلا پہلا، موت دے آن تو پہلا پہلا، جدو موت آ جانی ہے پھر کوئی عمل جڑا نا وہ کم نہیں ہونا، ایصال ثواب کم آئے گا۔ کوئی یہ نہ فتویٰ لا دے کہ بھابی اور ایصال ثواب دے منکر نے، ایصال ثواب دے اسی منکر نہیں، اگر فوت ہو جان تو بعد کوئی او دی طرفوں صدقہ کرے، خیرات کرے، او دا اجر و ثواب انشاءاللہ اس نے ضرور پہنچے گا۔ لیکن اصل بات یہ وے، اصل انسان دا عمل ہوے جڑا اپنی زندگی دے اندر اپنے ہاتھ نال کر کے جائے۔ ایک مقام ہے، دوسرا مقام یہ سپارہ 27 سی، ہن جڑی میں آیت پڑھن لگا یہ سپارہ 3 سورت بقرہ، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، 27 سپارے اندر بھی پہلے اہل ایمان نو خطاب کیتا ہے، ایتھے بھی پہلے اللہ نے اہل ایمان نو مخاطب کیتا ہے۔ معلوم ہویا کہ صدقہ خیرات اس بندے دا کم آئے گا جڑا حالت ایمان اندر کرے گا۔ ایمان شرط ہے، ایمان پہلے شرط ہے، نماز واسطے بھی ایمان شرط ہے، زکوٰۃ واسطے بھی ایمان شرط ہے، حج واسطے بھی ایمان شرط ہے، روزے واسطے بھی ایمان شرط ہے، صدقہ خیرات واسطے بھی۔ اس واسطے اللہ نے پہلے ایمان والے نے مخاطب کیتا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو،
انفقو مما رزقناکم من قبل ان یاتی یوم لا بیع فیہ ولا خلۃ ولا شفاعۃ والکافرون هم الظالمون۔ ایمان والیو میرے دیتے ہوئے وچوں، پھر وہی لفظ آ گئے انفقو مما رزقناکم، میرے دیتے ہوئے وچوں میرے رستے اندر موت دے آن تو پہلا پہلا خرچ کر لو۔ یہ ہے حکم خداوندی۔ میرے کو وقت اتنا نہیں مگر نہ یہ بھی سارا جمعہ ختم ہو سکتا ہے، لیکن میں تھوڑا تھوڑا سارا بیان کرنا ہے۔ یہ ہے حکم خداوندی تے جڑا اللہ دے حکم دے مطابق حالت ایمان دی اندر اللہ دے رستے اندر خرچ کرے گا، انہوں او دا اجر تے ثواب کتنا کو ملے گا۔ ذرا سماعت فرمانا، یہ بھی سپارہ تیسرا سورت بقرہ، فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ، توجہ فرمانا، فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ فرمایا او لوگ جڑے میرے دیتے ہوئے رزق نو میرے رستے اندر خرچ کرتے ہیں، اللہ نے مثال دے کے سمجھایا ہے کہ انہاں دی عظمت، انہاں دے صدقے دا ثواب جڑا اجر ہے وہ کنا کو ملے گا۔ فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ، فرمایا انہاں دی مثال ایک دانے دی مثال ہے۔ دیکھو نا ذرا غور کرو، زمیندار جڑا ہے اپنی زمین نو تیار کر کے، ہل چلا کے تیار کر کے او دے اندر کوئی بھی فصل بیجدا ہے، مکئی بیجدا ہے، کوئی اور فصل بیجدا ہے، ایک ایک دانہ کر کے بو کے ہوندا ہے زمین دے اندر، تے پھر اللہ دی قدرت دے نال او جڑا ایک دانہ ہے زمین وچوں جدوں او دی کومبل نکلدی ہے، او دا سٹا جدوں نکلدا ہے، چلو مثال تسی یہی لے لو، مکئی دی مثال لے لو، ایک سٹا تھلیوں نکلیا، ایک بوٹا تھلیوں نکلیا، تے اس بوٹے دے نال کدی غور کیتا جے؟ او زمیندارو، دوسرے ہو تیسرے ہو میرے بھائیو توجہ کرو، کدی غور کیتا جے بیج کے تسی زمین اندر ایک دانہ آئے ہو، مکئی دا ایک دانہ زمین اندر بیجیا ہے، او دے وچوں ایک ٹانڈا نکلیا ہے، او دے وچوں ایک بوٹا نکلیا ہے، تے اس بوٹے دے نال کنیاں کو چھلیاں لگیاں ہوندیاں نے؟ کدی غور کیتا ہے کنیاں چھلیاں لگیاں ہوندیاں نے؟ تے ایتھے کی فرمایا ہے؟ فرمایا کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ فرمایا ایک دانے تو ایک سٹا باہر نکل جائے، اس سٹے دے نال پھر کئی سٹے نکلتے ہیں، اس بالی دے نال کئی سٹے نکلتے ہیں۔ فرمایا اس ایک دانے تو 80-700 دانہ زمیندار واسطے اگانے ہیں۔ ہن میں تواڈے کول پوچھنا، زمیندار کوئی بھی ہے، کوئی بھی فصل بو کے آندا ہے، وہ ثواب سمجھ کے کر کے آندا ہے، نیکی سمجھ کے کر کے آندا ہے؟ نہیں، کوئی بھی زمیندار جڑا ہے وہ فصل بو کے آندا ہے تے اپنی روزی واسطے، اپنا کاروبار سمجھ کے۔ ذرا غور کر، ہاں جیڑا رب اور تو کاروبار سمجھ کے فصل بی کے آئے، ایک دانے دے بدلے اندر تینوں اللہ 700 دانہ عطا کر دوے، تے جے تو 1 روپیہ اللہ دی رضا واسطے دے رستے اندر خرچ کرے تے پھر اللہ نے کیا کہ ہے؟ فرمایا واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ مثال دے کے سمجھایا ہے کہ کوئی بندہ یہ نہ سمجھے کہ شاید میں پیسے خرچ کیتے
مسجد اندر مدرسے اندر ماڑے غریب نو کوئی روپیہ دیتا تے میرے پیسے کٹ جان گے، بینک بیلنس میرا کٹ جائے گا، پیسے میرے انہاں اندر کمی آ جائے گی۔ فرمایا نہیں نہیں، تو میری رضا واسطے میرے رستے اندر خرچ تے کر، میں اللہ تینوں ایک دے بدلے 700 عطا کر دیاں گا۔ انفاق فی سبیل اللہ۔ اور مثالاں بھی دے کے اللہ نے سمجھایا، کدھر اللہ نے اہل ایمان دیاں نشانیاں بیان کیتیاں، لفظ اتھے بھی ينفقون بیان کیتا، اگر متقین دیاں نشانیاں بیان کیتیاں لفظ اتھے بھی ينفقون دا استعمال فرمایا، اولیاء الرحمان دیاں نشانیاں بیان کیتیاں لفظ اتھے بھی ينفقون دا استعمال فرمایا۔ معلوم ہویا اللہ دے رستے اندر خرچ کرنا اے اہل ایمان دی نشانی ہے، اللہ دے رستے اندر خرچ کرنا متقین دی نشانی ہے، اللہ دے رستے اندر خرچ کرنا اے اولیاء الرحمان دی صفت ہے۔ میں کولو نہیں کہہ رہا، قرآن نے بیان کیتا ہے۔ آئیے ذرا برکت واسطے قرآن بھی سن لو، اللہ متقین دیا نشانیاں بیان کر رہے ہیں۔ آواز آندی الف لام میم، پہلا سپارہ شروع ہو رہا ہے سورۃ بقرہ۔ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ فرمایا متقین دیاں نشانیاں کی نے، متقین دیاں نشانیاں کی نے، پہلی نشانی تے وے یؤمنون بالغیب، غیب تے ایمان رکھ دے نے۔ میرے ویرو نور الہدا دے اندر تشریف لانے والو، اس غیب تے ایمان تو مراد جڑا ہے کوئی شخصی غیب نہیں، کسے ولی دا غیب نہیں، کسے نبی دا غیب نہیں، کسے جناب پیر دا غیب نہیں۔ اس غیب تو مراد ہے کہ اللہ دیاں قدرتاں نوں بن دیکھیاں بھی ایمان ہے ساڈا ساریاں دا۔ جدا ایمان نہیں او دے اندر متقین دی نشانی نہیں، جدا ایمان نہیں او دا تے اسلام نہ تعلق ہی کوئی نہیں۔ اللہ فرماتے ہیں الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، تے تیسری نشانی کی فرمائی؟ فرمایا ومما رزقناہم ينفقون۔ متقین دی نشانی ينفقون، اولیاء الرحمان دی نشانی ينفقون۔ اللہ فرما رہے ہیں نا، فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ۔ اصل گل پتہ کہ میں جلدی جلدی کیوں پڑھی جا رہا ہوں، میرا دل کرتا ہے کہ زیادہ تو زیادہ تانوں اللہ دا قرآن سناواں تے تھوڑا تھوڑا ترجمہ کر دیا۔ الحمدللہ تانوں سمجھ تے سارے نوں ہے تے آندی جائے گی انشاءاللہ اس طرح سمجھ۔ اللہ اولیاء الرحمان دیاں نشانیاں بیان کر رہے ہیں۔ فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ تے اگے کی فرمایا؟ الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ، الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ۔ اولیاء الرحمان دیاں نشانیاں بیان فرمائیاں تے فرمایا اولیاء الرحمان دی نشانی ایک یہ بھی ہے جڑے ولی نے او لوکاں کولوں منگ کے نہیں کھاندے۔ ولی جڑے نے لوکاں کولوں مانگ کے نہیں کھاندے، ولی کاسا پھیلا کے منگ دے نہیں، ٹینڈ پھیلا کے تے منگ دے نہیں، ولی منگ دے نہیں بلکہ اونا دے کو جڑا اللہ دا دتا ہویا ہوئے او تے اللہ دی رضا واسطے آپ غریباں مسکیناں تے تقسیم کر دے نہیں۔ اللہ رب العالمین نے فرمایا الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ قرآن کا ایک اور مقام سن لو، سورہ سجدہ سپارہ 21۔ اللہ فرماندے نے تتجافا جنوبہم، توجہ ہے نا، جاگ رہے ہو نا سارے، اللہ دے قرآن نو توجہ نہ سماعت فرمانا۔
فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ جڑے اولیاء الرحمان نے، اللہ دے جڑے ولی نے، تتجافا جنوبہم عن المضاجع، وہ ساریاں راتاں سو کے نہیں گزار دے، ساری رات بستر تے لیٹ کے نہیں گزار دے، ساری رات پنگا پی کے نہیں گزار دے، بلکہ اولیاء الرحمان دی نشانی کی ہے، راتاں نو جدو دنیا ستی ہوندی ہے او مصلا بچھا کے اللہ دے سامنے سر سجدے وچ سٹ کے تے اپنے واسطے اللہ کولوں دعاواں کر رہے ہوندے نے، اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا لا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔ اولیاء الرحمان راتاں گزار دینے تے مسلے تے گزار دینے، تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم، تو ولیاں نو آوازاں مارنا ہے، تو ولیاں دے نام دے ترانے گانا ہے، تو ولیاں نو اوکھے سوکھے ویلے آوازاں مارنا ہے۔ میں صدقے جاواں جڑے اولیاء الرحمان نے او تے آپ اللہ دے سامنے گڑ گڑاندے نے۔ فرمایا یدعون ربہم خوفا وطمعا، اگے کی فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اولیاء الرحمان دیا نشانیاں بیان فرمائیاں تے رب العالمین نے دسیا کہ اولیاء الرحمان دی نشانی اے وے کہ وہ ساڑھے دیتے ہوئے وچوں ساڑھے رستے اندر خرچ کر دینے۔ نور الخدا دے اندر تشریف لانے والو، ينفقون اہل ایمان دی نشانی، ينفقون متقین دی نشانی، ينفقون اولیاء الرحمان دی نشانی۔ میرے بھائیو، ينفقون دی عظمت ہی بڑی ہے، مقام ہی بڑا ہے، شان ہی بڑی ہے۔ قرآن دی آیتاں سنیاں جے، ہن ذرا دے نال لگ دیا احادیث مبارکہ بھی سماعت فرما لو۔ میرے اور تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے صدقے دی فضیلت کیے، اللہ دے رستے اندر خرچ کرن دا ثواب کیے، ایدا مقام کیے، میں دے تینوں ملے گا کی؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، نمبر 1 حدیث دے الفاظ فرمایا ان الصدقۃ لتطفئ غضب الرب وتدفع میتۃ السوء۔ صدقہ کرن دا فائدہ، اللہ دے رستے اندر خرچ کرن دا فائدہ، اگر تو اللہ دی رضا واسطے اس واسطے نہیں خرچ کردا کہ مولوی صاحب میرا اعلان کریں گے فلاں حاجی صاحب نے 1000 روپیہ دیتا ہے، فلاں چودھری صاحب نے 10,000 دیتا ہے، فلاں نے جناب اتنے روپیہ دیتے نے، میری بلے بلے ہو جائے گی، پتہ لگے گا چودھری صاحب نے اتنے پیسے دیتے نے، حاجی صاحب نے مسیح تے اتنا پیسہ دیتا ہے۔ اگر تیری اے نیت ہوئے گی تے پھر اللہ کو تینوں لبنا، اللہ کو کچھ نہیں ملنا۔ یہ ساریاں باتاں جڑیاں میں عرض کر رہا ہاں یہ ادوں ملن گیاں، ادوں حاصل ہون گیاں جدوں تو اللہ دے دیتے ہوئے مال نو اللہ دی رضا واسطے خرچ کرے گا، اللہ نو خوش کرنے واسطے او دی رضا واسطے خرچ کرے گا، تے پھر ویکھ لے تینوں فائدہ کنا کو ہوئے گا۔ میرے تے تواڈے پیغمبر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا ان الصدقۃ لتطفئ غضب الرب۔ پہلا فائدہ یہ ہوئے گا اگر اللہ تیرا رب تیرے تے ناراض ہے نا، اگر تیرا رب تیرے تے غصے وے، تیرے تے ناراض ہے، تو اللہ دی رضا دی خاطر 1 روپیہ بھی اگر خرچ کر دے گا، کوئی ضروری نہیں 1000 روپیے ہون، کوئی ضروری نہیں لکھاں روپیے ہون، بس اللہ کریم نہ پیسیاں نو ویکھ دینے، اللہ نہ صورتاں نو ویکھ دینے، اللہ نہ چودھراں نو ویکھ دینے، اللہ ویکھ دے کی نے۔ حدیث اندر آندا ہے نا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ان اللہ لا ينظر الى صورکم، ان اللہ لا ينظر
इला सुवरिकुम वला इला अमवालिकुम वलाकिन यंजुरु इला कुलूबिकुम। अल्लाह तुहाड़ियां शक्लां नहीं वेखदे, अल्लाह तुहाडे माल नहीं वेखदे, अल्लाह तुहाडे हुस्नो जमाल नूं नहीं वेखदे। अल्लाह की वेखदे ने? इन्नमल आमालु बिन्नियात। जिहो जी तेरी नीयत होएगी ओहो जा तेनू अल्लाह सवाब अता फरमा देंगे। जिहो जी तेरी नीयत होएगी, अगर तेरे दिल के अंदर इरादा है कि मेरा मालिक मेरे ते राजी हो जाए, मेरा रब मेरे ते राजी हो जाए, तो फिर आना अपने मेरे ते तेरे अपने पीरो पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान सुनावा। पहला से तेनू फायदा होएगा। फरमाया ला तुतफे गज़बर रब्बे, अगर तेरा रब तेरे ते नाराज है तो ओदी रजा दी खातिर 1 रुपया खर्च कर देगा। मेरे ते तेरे आका ने फरमाया अल्लाह तेरे ते राजी हो जाएगा, अल्लाह दा गुस्सा मिट जाएगा, अल्लाह दियां नाराजगियां मिट जाएगियां। ते दूसरा फायदा यह होएगा व तदफा उम्मीद तसू, अल्लाह जदों भी तेनू मौत आएगी अल्लाह तेनू इज्जत दी मौत अता फरमाएंगे। दुआ करया कर, दुआ करया कर, अल्लाह जिंदगी भी अता फरमाते ईमान ते इज्जत वाली, अल्लाह मौत भी आए ते ईमान ते इज्जत वाली, अल्लाह खात्मा ईमान ते फरमाई। लेकिन खात्मा ईमान ते कदों होएगा? जदों तू कम ओहो जे करेगा। मेरे आका फरमाते ने अगर तू अल्लाह के रस्ते अंदर खर्च करेगा अल्लाह करीम तेनू बुरी हालत दी मौत तो भी महफूज फरमा लेंगे। कितने फायदे होए? एक ते रब राजी हो जाएगा, अगर नाराज है तो रब राजी हो जाएगा, और दूसरा फायदा है वे कि अल्लाह मैनू तेनू बुरी हालत दी मौत तो महफूज फरमान। नंबर 2, मेरे और तुहाडे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान फरमाया इन्ना जिल्लल मुमिन यौमल क़ियामत सदक़तुहु। क़यामत दा दिन जदों होएगा, तवज्जो फरमाना, क़यामत दा दिन जदों होएगा, मैदान माशर लगा होएगा, अल्लाह अपनी अदालत वाली कुर्सी ते तशरीफ फरमा होंगे, लोग कब्रां विचों उठणगे ते जल्दी नाल दौड़दियां कब्रां विचों जदों उठना है मेरे वीर, ये नहीं कि कोई कब्र अंदर खलो रहेगा, इन्हों को सदन वास्ते आएगा, बुलाने वास्ते आएगा, ना ना ना। कुरान ने क्या आख्या है? फरमाया वनुफिख़ फ़िस्सूर फ़इज़ा हुम मिनल अजदासी इला रब्बिहिम यनसिलून। कब्रां विचों उठणगे, सारे दौड़ पैणगे, दौड़ते दौड़ते अपने अल्लाह के सामने हाजिर हो जाएंगे। मैदान हशर, मैदान माशर कैसा होएगा? हर पासे गर्मी ही गर्मी, हर पासे गर्मी ही गर्मी, हर इंसान अपने अमाल के मुताबिक पसीने अंदर पिज्जा होएगा, हर बंदा पसीनो पसीनी होएगा, और हर बंदा कह रहेगा रब्बे नफ्सी रब्बे नफ्सी। धुप बड़ी है, बड़ी गर्मी है, बंदा चाहेगा कि मैनू कि साया मिल जाए ते जिथे मैं जाके थरा खड़ा हो जावां, लेकिन मैदान हशर अंदर साया नहीं होएगा। आइए अगर मैदान हशर के अंदर साया हासिल करना चाहते हो तो वह एक तरीका सुन लो, वह एक जरिया सुन लो, एक सबब सुन लो, जिहड़ा तरीका जरिया मेरे और तुहाडे पैगंबर आमिना दे लाल हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया है। वो की है? फरमाया इन्ना जिल्लल मुमिन यौमल क़ियामत सदक़तुहु। मैदान हशर दे अंदर जदों किसी पासे साया नहीं होएगा, ये बंदा जिहड़ा दुनिया ते
اللہ دی رضا دی خاطر او دے رستے اندر اپنا مال خرچ کردا رہا ہے، صدقہ خیرات کردا رہا ہے، غریباں مسکیناں تے خرچ کردا رہا ہے، مساجد اندر خرچ کردا رہا ہے، مدارس تے خرچ کردا رہا ہے۔ میرے تے تیرے آقا علیہ السلام نے فرمایا ہے جڑا دنیا تے بندہ صدقہ کر کے گیا ہوئے گا، قیامت والے دن یہ صدقہ یہ دے سر دے اتے سائے دی بدلی بن کے کھڑا ہو جائے گا، یہ دے واسطے صدقہ بن جائے گا، یہ جڑا صدقہ سایہ بن جائے گا جڑا بندہ دنیا تے اللہ دی راہ اندر خرچ کر کے گیا ہے۔ میرے ویرو ذرا غور کرنا کس چیز دی اندر فائدہ ہے؟ کنجوسی اندر فائدہ ہے، بخل اندر فائدہ ہے، پیسے نو سنبھال کے رکھنے اندر فائدہ ہے، بینک بیلنس دے اندر اپنے مال نو محفوظ رکھنے اندر فائدہ ہے، یا اللہ دے دیتے ہوئے مال نو اللہ دے رستے اندر خرچ کرن دا فائدہ ہے۔ صدقے دی فضیلت عظمت فرمایا میدان معاشر دے اندر اے دا صدقہ اے دے واسطے سایہ بن جائے گا۔ تیسری حدیث میرے اور تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے بادرو بالصدقہ، بادرو بالصدقہ فإن البلایا لا يتخطاها۔ فرمایا دنیا جہان دے لوگو صدقہ خیرات کرن اندر، اللہ دے رستے اندر خرچ کرن اندر بادرو جلدی کریا کرو، جلدی کریا کرو، لیٹ نہ کریا کرو۔ اللہ نے تینوں مال دیتا ہے، سوچیا نہ کر رمضان دے 4 مہینے نے 4 جمعے نے، رمضان دے 4 جمعے نے، چل کوئی گل نہیں اگلے جمعے سے ہی آخری جمعے اندر حصہ دیاں گے۔ میرے ویرا کوئی پتہ ہے تینوں گرنٹی ہے ہی تیرے کول، کوئی تیرے کول ضمانت ہے بے کہ آخری جمعہ تیری زندگی اندر آنا کہ نہیں آنا؟ جے تے تیرے کول گارنٹی ہے تے ٹھیک، تے جے گارنٹی کوئی نہیں تے جڑا موقع مل جائے انہوں ہی غنیمت سمجھیا کر، جڑا ٹائم مل جائے انہوں ہی غنیمت سمجھیا کر، اپنے مال تے سب بن کے نہ بیا کر، اللہ دے رستے اندر انہوں خرچ کریا کر، غریباں مسکیناں دا ماڑیاں دا خیال رکھیا کر، مسجداں دا خیال رکھیا کر، مدرسیاں دا خیال کریا کر۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑا بندہ صدقہ خیرات کرن اندر جلدی کردا ہے تے میرے آقا نے بھی فرمایا جلدی کریا کرو، لیٹ نہ کریا کرو۔ اگر تسی جلدی نال صدقہ کرو گے نا، فرمایا فإن البلایا لا یتخطاها، جڑا بندہ صدقہ خیرات کردا رہندا ہے اللہ کریم اس نو بریاں چیزاں تو بلاواں تو، اللہ انہوں مصیبتاں تو، اللہ انہوں پریشانیاں تو، اللہ انہوں بیماریاں تو محفوظ فرما لیندے نے۔ جیڑا بندہ اللہ دے دیتے ہوئے مال نو اللہ دے رستے اندر خرچ کردا ہے۔ چوتھی حدیث نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، فرمایا تصدقو، صدقہ کریا کرو، صدقہ خیرات کریا کرو، اللہ دے رستے اندر خرچ کریا کرو۔ صدقے دا فائدہ اے وے فإن الصدقۃ فقاکم النار، جیڑا بندہ دنیا تے رہندیا ہویا صدقہ خیرات کرے گا، کل قیامت والے دن اس صدقے دی بدولت اللہ اس بندے نو جہنم دی اگ تو محفوظ فرما لین گے، جہنم دی اگ تو محفوظ فرما لین گے۔ چوتھی حدیث، پنجویں حدیث نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو پوچھیا گیا اللہ دے نبی جی مینوں دسو نا صدقے دا کی فائدہ ہے، اللہ دے رستے اندر خرچ کرن دا کی فائدہ ہے؟ یا رسول اللہ افتنا عن الصدقہ، سونیا منو صدقے دے بارے اندر دسو ادا فائدہ کی ہے؟ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے فقال انہا حجاب من النار، فرمایا صدقے دا فائدہ ہے تو دنیا تے صدقہ خیرات کر کے گیا ہے، اللہ دے رستے اندر خرچ کر کے گیا ہے، فرمایا قیامت والے دن اے تیرا صدقہ خیرات جڑا ہے تیرے تے جہنم دے درمیان پردہ بن جائے گا، تیرے تے
جہنم دی اگ دے درمیان پردہ بن جائے گا۔ سوکھا مانا یہ کریے کہ اللہ تینوں صدقے دی وجہ تو جہنم دی اگ تو محفوظ فرما لیں گے۔ 6ویں حدیث نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے نے ایوما مسلم، توجہ نہ سماعت کر لو، فرمایا ایوما مسلم کسا مسلمن صوبا علی ارین کساہ اللہ من خزر الجنہ۔ سبحان اللہ۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے نے دنیا جہان دے لوگو، جیڑا مسلمان کسے مسلمان نو کپڑیاں دا ایک جوڑا بنا کے دے دے گا، کپڑیاں دا ایک جوڑا ماڑا بندہ، تینوں پتا میرا ہمسایہ ماڑا ہے، میرا عزیز رشتہ دار ماڑا ہے، فلاں بندہ ماڑا ہے، عید دا موقع آن دے آئے، او دے کول اینی فرصت نہیں اپنے کپڑے بنا لے، او دے کول اینی فرصت نہیں بچیاں دے نویں کپڑے خرید لے۔ تینوں پتہ ہے تو اس چیز نو جاندے ہویا اللہ دی رضا واسطے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ہے انہوں کپڑیاں دا ایک جوڑا بنا کے دے دیں گا۔ آمینہ دے لال فرماندے نے کساہ اللہ من خزر الجنہ، اچھی آواز ہونی چاہیے، کساہ اللہ من خزر الجنہ، اس دنیا دے جوڑے دے بدلے اندر اللہ کریم انہوں جنت دا سبز جوڑا پہنا دیں گے۔ اور کی چاہیے دا جے؟ جنت چاہیے دیئے، جنت یا نعمتاں چاہیے دیا نے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے نے ایوما مسلمن اتاما مسلمن علی جوئن، جیڑا کوئی بندہ کسے بھوکے ماڑے نو ایک ٹائم دا کھانا کھوا دے گا، ایک ٹائم دا کھانا کھوا دے گا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے نے اتامہ اللہ من ثمار الجنہ۔ سمجھ دی نا ترجمے دی، وگرنہ سبحان اللہ دی چھل آ جاندی، گونج جاندی مسجد۔ فرمایا اتامہ اللہ من ثمار الجنہ، جڑا کسے بندے ماڑے نو ایک ٹائم دا کھانا کھوا دے گا اللہ انہوں جنت دے میوے کھوائے گا۔ چاہیے دے جے کہ نہیں کھانے جے تے پھر ماڑیاں دا دھیان رکھیا کرو، غریباں دا دھیان رکھیا کرو۔ آپ چھوٹا گوشت لیا کے گھر پکانے تے ہمسائے کو سبزی جو کے بھی پیسے نہیں، یہ تیرا حق بند ہے، تیرا حق بند ہے۔ ہمسائے نو پوچھ، اپنے بھائی نو پوچھ، عزیز رشتہ دار نو پوچھ بیرا کو رات کھان واسطے کوئی شے لے آندی ہے کہ نہیں، کوئی سبزی لے آندی ہے، کوئی پکان واسطے لے آندا ہی، تو اے خیال کر اگر او دے کو نہیں ایک ٹائم دی سبزی تو انہوں لے دے او دا بدلہ اللہ تینوں عطا فرمان گے کہ اطعمہ اللہ من ثمار الجنہ، اللہ تینوں جنت دے میوے تے پھل کو دیں گے۔ اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا کسے پیاسے بندے نو پانی دا ایک گلاس، پانی دا سادے پانی دا، نلکے تو ٹوٹی تو سادے پانی دا ایک گلاس پانی دا پلا دے گا، آمینہ دے لال علیہ السلام فرما دینے سقاہ اللہ من رحیق مختوم، سقاہ اللہ من رحیق مختوم، اللہ انہوں جنت دی شراب دا پیالہ پیا دیں گے۔ اللہم جعلنا منہم، اللہ سانو توفیق عطا فرما، اللہ سانو بخل تو بچا، اللہ کنجوسی تو بچا، مال تے سب بن کے بیٹھن تو بچا، مولا کریم تیرا دیتا ہویا مال اللہ تو اپنے رستے اندر خرچ کرن دی توفیق عطا فرما۔ ایک اور حدیث سن لو، میرے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ما من مسلم کسا مسلمن، ما من مسلم کسا مسلمن صوبا الا کان فی حفظ من اللہ ما دام علیہ منہ خرقتا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرما دینے جڑا بندہ کسے ماڑے غریب نو کپڑیاں دا ایک جوڑا بنا کے دے دے گا، فرمایا جنہ چر تکر او کپڑے ماڑے غریب دے جسم تے رہن گے، فرمایا انہاں کپڑیاں وچوں
5-7 मीटर का तो सूट बना के दिता है, ये बंदे ने पाया। अजकल तो वैसे भी नहीं पाड़ते। फरमाया जिन्ना चिर तक उस कपड़ियां दे जोड़े विचों एक टाकी भी बाकी रहेगी, एक टाकी भी बाकी रहेगी। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने काना फी हिफ्ज़िम मिनल्लाह, उस बंदे दी अल्लाह हिफाजत फरमानगे, वो बंदा अल्लाह की हिफाजत अंदर आ जाएगा। सदका खैरात करन अंदर सहाबा किराम ने देखो बढ़ चढ़ के, बल्कि सहाबा किराम आपस अंदर मुकाबला कर दे कि अज मैं उन्हें वजन नहीं देना, वो आखे मैं अज उन्होंने नहीं वजन देना, वो आखे मैं उन्होंने नहीं अज वजन देना, अज मैं ज्यादा तो ज्यादा अल्लाह के रस्ते अंदर खर्च करना। हजरत अबू बकर हजरत उमर का मुकाबला हो गया सी। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐलान फरमाया, हजरत उमर आंदे ने अगे हर बार अबू बकर ही बच जाता है, अज मेरे को माल वावा सारा, अज तो मैं अबू बकर नहीं वजन देना। मुकाबला हो गया। हजरत उमर आए, फरमाया उमर की लिया है? या रसूल अल्लाह जो घर है सी अद्धा लै अद्धा छड़ आया। फरमाया ठीक। थोड़ी देर गुजरी तो बाबा बुढ़ा भी आ गया। बाबा अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु तशरीफ ले आए। गठरी बड़ी मुश्की चुकी हुई है। फरमाया अबू बकर लैके की आए हो, छड़ के की आए हो? फरमाया सोनिया घर विच हुंजा फिर के जो कुछ लै आया वा, घर सिर्फ अल्लाह ते उहदे रसूल दी मुहब्बत छड़ के आया। सहाबा किराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमईन। मैं बात खत्म करने की तरफ आ रहा। असल वक्त बड़ी छेती मुक जाता है, काम पूरा नहीं होता, दिल राजी नहीं होता तो वक्त मुक जाता है। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐलान फरमाया लियाओ भाई जरूरत है, जंग तबूक की तैयारी है, जंगे तबूक वास्ते सदका मंगया, ऐलान किया लियाओ आप अपना हिस्सा। कोई कुछ लैके आ रहा है, कोई कुछ लैके आ रहा है, कोई जनाब पैसे लैके आ रहे हैं, कोई सवारियां लैके आ रहे हैं, जो जो किसी को ऐसी लैके आ रहे हैं। मैं सदके जावा एक बुढ़ी जी माई, उन्हें छोटा जहा बच्चा चुकया हुआ है, छोटा जहा, असी रुपये नहीं देंगे। साहबा वेख लो अल्लाह की राह अंदर बच्चे भी कुर्बान करन दे। बीबी आई कहन लगी सोनिया नबिया मेरे को पैसे कोई नहीं, मेरे को रुपये, मेरे को दुनिया का माल कोई नहीं सोनिया, पर मेरा भी दिल करता सी मैं हिस्सा पावा। सोने नबी जी होर ते कुछ नहीं मेरे को, आ मेरा छोटा जहा बच्चा तुसी यही अल्लाह की राह अंदर कबूल फरमा लो। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अम्मा को गल करते करन वाली, मैं जंग के अंदर दुश्मन का मुकाबला करांगा कि तेरे बच्चे दियां हिफाजत करांगा। तेरा बच्चा किहड़ा कोई तीर चला सकता है, दुश्मन का मुकाबला कर सकता है? ते अम्मा का जवाब सुनो जरा, अम्मा का जवाब सुन लो। अम्मा कहन लगी सोने नबी जी ये तो गल ठीक है, मेरा बेटा तीर चलान जोगा नहीं, मेरा बेटा तलवार चलान जोगा नहीं, दुश्मन का मुकाबला करन जोगा नहीं। पर सोने नबी जी इस तरह करे जे जदों जंग के अंदर जाओ, दुश्मन का मुकाबला हो रहा है, दुश्मन की तरफों जदों वार आए, सोने नबी जी मेरे बच्चे नूं चुक के सामने कर दिया जे, ताकि वह दुश्मन का वार तुहानू ना लगे, वह वार लगे तो मेरे बच्चे नूं लग जाए। तो मौला फरमाते ने आंदे ने जंग तबूक तैयारी की थी। कई बंदे आंदे ने कि 2-4 शेर भी सुना छड़िया पर उन्होंने वास्ते फिर 2-4 मैं लभ लिया कदी ना कदी। फरमाते ने जंग तबूक तैयारी की थी जदों नबी इलाही, एक माई दा इको ही बेटा ओ पास रसूल ले आई, खिदमत अंदर हाजिर होकर कीता अरज बेचारी, इयो ही माल खजीना मेरा पाई चोली तेरी। नबी के आरक खिदमत अंदर, नबी के आरक खिदमत अंदर ते ना कर एड दलेरी, माई क्या बस काफी है मिनू ए हुब मोहम्मद तेरी। मेरे भाइयों मैं दसना ही चाहना सदका खैरात
اللہ دی راہ اندر خرچ کرنا. یہ جنیاں باتاں کیتیاں نے میں عام دناں دیاں کیتیاں. یہ جنیاں باتاں کیتیاں نے عام دناں دیاں کیتیاں نے. تے رمضان دے تے پھر کیا کہنے. رمضان دی عظمت کیا, رمضان دی شان کیا. رمضان دے اندر نیکی دا ثواب میں سمجھنا, نیکی دا ثواب میں سمجھنا جی میں رمضان دے روزے دے متعلق اللہ نے آکھیا نا الصوم لی انا عجزی بہی, روزے دے اجر و ثواب دا پتہ صرف کنوں ہے, اللہ نو ہے. میں کہا کرنا اسی طرح ہر نیکی جو رمضان دے اندر کیتی جائے گی او دا اصل اگر علم ہے تو صرف اللہ دی ذات کو. اس واسطے اس موقع نو غنیمت سمجھو, اگے پیچھے بھی اللہ دی راہ اندر خرچ کریا کرو. اور رمضان مبارک دے مہینے اندر خصوصی طور تے زیادہ تو زیادہ اللہ دی راستے اندر خرچ کریا کرو. اللہ کو دعائے اللہ مینوں تانوں ساریاں نوں سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے. اللہ زندگیاں قرآن و سنت دے مطابق گزارن دی توفیق. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. جزاکم اللہ خیر الجزا, بارک اللہ. سارے ساتھی جلدی جلدی کوشش کرو اپنا اپنا حصہ مسجد واسطے جڑا ہے. میں پچھلے جمعے بھی اعلان کیتا سی اور بیبیاں بھی اپنا اپنا حصہ زیادہ تو زیادہ مسجد واسطے ضرور دین, کیونکہ مساجد جڑیاں نے خاص کر کے یہو جہاں مسجداں جہاں دا کوئی آمدنی دا ذریعہ نہیں. جزاکم اللہ خیر الجزا, بارک اللہ. یہ تواڈے تعاون نال ہی ماشاءاللہ جزاکم اللہ اتوں تک معاملہ جڑا تواڈے تعاون نال ہی پہنچیا. جزاکم اللہ خیر الجزا, بارک اللہ. اللہ برکت عطا فرمائے. جزاکم اللہ. تو سارے ساتھی کوشش کرو کہ زیادہ تو زیادہ اللہ دے کار نال تعاون ہوئے تاکہ معاملات جڑے نے مسجد والے وہ چلتے رہن. اللہ تعالیٰ قبول فرمائے, اللہ صحت عطا فرمائے. جس نیت خرچ کیتا جائے اللہ وہ نیتاں جڑیاں نے پوریاں فرما دین. میری ماواں بہناں بھی زیادہ تو زیادہ اپنا حصہ مسجد واسطے دے کے جان. اعلان ایک ضروری کہ یوٹیوب دا چینل ہے امت محمدیہ کی اصلاح, اسی طرح ایک رحمان چینل ہے. انہاں دوواں دے اتے علماء کرام دیاں تقریراں جڑیاں نے وہ کثرت نال آ رہیاں نے. اور خصوصاً امت محمدیہ کی اصلاح چینل جڑا ہے یوٹیوب دا وہ دے اندر ہر جمعہ جڑا ہے تواڈی اس مسجد دا وہ آ رہا ہے. تو سارے ساتھی کوشش کریا کرو. میرا خیال ہے کوئی ایسا بندہ نہیں جہدے کول موبائل نہ ہوئے تے پھر ٹچ نہ ہوئے. کوئی ماڑا بندے جنوں جاچ نہیں وہ دے کول بھاویں بٹن والا ہوئے, یہ تو ماشاءاللہ ٹچ تے سارے کول ہی ہے. تو کوشش کریا کرو ہفتے دے اندر کم از کم ایک دفعہ جڑی یہ تقریر ہے نا انہیں ضرور سننا. یہ لازم بنا لو, انشاءاللہ فائدہ تہانوں بھی ہوئے گا اور یہ جڑا ساڑا برخوردار ہے ہر جمعے آ رہا ہے انہوں بھی انشاءاللہ فائدہ ہوئے گا. سارے ساتھی رحمان چینل اور امت محمدیہ کی اصلاح انہوں سرچ کرنے واسطے 9182 ناصر ملک 9182 ناصر ملک سرچ کرو گے تو انشاءاللہ یہ امت محمدیہ کی اصلاح چینل آ جائے گا. اور وہ تمہوں علماء کرام دیاں تقریراں اور اے جمعہ جڑا ہر جمعہ تمہوں اتنے انشاءاللہ مل جائے گا. ان الحمدللہ